الطيبين وأصحابه الطاهرين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا لقد صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے حضرات درود شریف پڑھو جاسو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم علیہ. کربلا دی سرزمین گزریا زمانہ یاد کر. کربلا دی سرزمین گزریا زمانہ یاد کر. جتھوں ڈر کر لنگھ دے ولی او بن پیرانا شفا تیری بڑی عظمت ودھی سکالین تو. خاک شفا تیری بڑی عظمت ودھی سکالین تو. احسان من شبیر دا پڑھی اس دگانا یاد کر. احسان من شبیر دا پڑھی اس دگانا یاد کر. کربلا دی سرزمین گزریا زمانہ یاد کر. شبیر دے دل دا لہو دھرتی تیری کو رنگ نتا. شبیر دے دل دا لہو دھرتی تیری کو رنگ نتا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، مفتی غلام اکبر رضا قادری صاحب. اجازت ہے اسا ہون شروع درود شریف پڑھو کیونکہ آپ ہی ہونا تے میں ہی ہون شروع کیا تھی. میں آپ کو دسیندہ بیان کہ اسا ہون پہ شروع پتا آپ سمجھن کے میرا ٹائم جناب شبیر دے گل دا لہو دھرتی تیری کو رنگ نتا. محشر تڑی اہل نظر روشن فسانہ یاد کر. کربلا دی سرزمین گزریا زمانہ یاد کر. تاریخ میں لب دینا تو پوچھدا نہ تیری
اصغر نشانہ یاد کر جے کر نہ بندا تیر دا اصغر نشانہ یاد کر کربلا دی سرزمین گزریا زمانہ یاد کر بسمل چمن پھلتا لٹیا ڈاویں دلی تتی ریت تے کمبا نبی دا شام نو ہویا روانہ یاد کر کربلا دی سرزمین گزریا زمانہ یاد کر حضرت گرامی انتہائی صد احترام علماء کرام واجب الاحترام تمام حضرات جام عبدالخالق صاحب مرحوم مغفور دے اشارے سوال چہلم دا پروگرام 40ویں دا پروگرام ہے اللہ تعالیٰ مرحوم دے درجات بلند مرحوم دے صاحبزادے حافظ قرآن حافظ محمد زین صاحب دامت برکات ملالیا اپنے والد دے سال سباب واسطے سونا پروگرام اللہ تعالیٰ سونے پروگرام ذکر اذکار کو اپنی بارگاہ اپنے پاک محبوب کی بارگاہ قبول تے منظور فرماتے مرحوم واسطے ذریعہ نجات تساں حضرات دے سامنے میں آیت طیبہ دا حصہ تلاوت اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا